اللہ فرما رہے یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ لعلکم تفلحون۔ آئیے اس آیت پاک نو لے کے کرب و بلا دے میدان تک امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی بارگاہ چل گئے کہ اس آیت پاک دی تفسیر امام علی مقام رضی اللہ تعالی عنہ کی میں فرما رہے ہیں۔ پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ کیویں قافلہ مدینے تو ٹریا تے مکے تک پہنچیا۔ مکہ المکرمہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا قیام ہے۔ حاضرین محتشم ادھر ذوالحج شریف دا ماہ مکرم آ گیا، وڈی عید دہاڑے آ گئے۔ یزیدیانو خبر ملی، کوفیانو خبر ملی کہ امام حسین رضی اللہ تعالیٰ نو مدینہ چھوڑ کے مکے آ گئے۔ ہن کوفیان نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نو خط لکھنے مکہ چ شروع کر دیتے کہ اے حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تسی خلیفۃ المؤمنین امیر المؤمنین حضرت مولا علی المرتضیٰ دے بیٹے ہو، شیر خدا تو بعد خلافت حق علی دے پتران دا بندا، امام حسن تو بعد اسی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے آپ تو بعد ہونا اسی توہانو امام حسین نو خلیفہ ماننے آ، اسی یزید نو اپنا خلیفہ تسلیم نہیں کر دے، لہذا تسی اس طرح کرو کہ مکہ چھوڑ کے کوفے آ جاؤ، اسی تو ہاڑے ہاتھ سے بیعت کر لواں گے، اسی توہانو خلیفہ بنا دے واں گے۔ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نو لگاتار خط ملتے رہے، ہزاراں دی تعداد وچ خط یزیدیاں لکھے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے سارے خط سنبھال کے رکھ لے۔ آپ نے مکہ المکرمہ دے صحابہ کے بار نال مشورہ کیتا کہ حضور مشورہ کیے، کوفے والے میں نے کوفہ بلا رہے نے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے جدو مشورہ کیتا تے صحابہ کے بار نے فرمایا کہ حضور ایو کوفی نے جنہاں نے تہاڈے والد گرام مولا علی المرتضیٰ نو بھی شہید کیتا، تہاڈے بھائی حضرت امام حسن نو بھی شہید کیتا، تے مولا علی المرتضیٰ شیر خدا نے فرمایا سی کوفی لا یوفی، کوفے والے کدے وفا نہیں کر دے، اسی مشورہ دیواں گے کہ تسی کوفہ نہ جاؤ۔ امام علی مقام نے فرمایا جی میں نہ گیا تے قیامت نو کوفی کہن گے کہ یا رسول اللہ اساں یزید نو خلیفہ اس واسطے مان لیا کہ تیرے دوترے نو سونیا بلایا سی او آیا ہی نہیں، پھر میں قیامت نو نانے نو کی جواب دے وانگا، لہذا میں کوفے جاواں گا۔ صحابہ کے بار نے عرض کی تھی حضور تسی آپ نہ جاؤ، اپنا کوئی نمائندہ بھیج لو، کوفے دے حالات دا جائزہ لے کے جے تہاڈا نمائندہ تہانو کوفے بلاوے تو ٹر جایا جائے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی فہم تے فراست ویکھو، آپ نے انتخاب کیتا اپنے چاچا دے بیٹے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دا کہ تسی کوفہ جا کے حالات ویکھو میرے نمائندہ بن کے جاؤ، اگر حالات سازگار نے میں نے پیغام بھیج دیا جے میں مکہ تو کوفہ آ جاواں گا۔ گرامی قدر حضرات تو ہن یاد ہے کہ امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اپنے دو بیٹے لے کے کوفہ چلے گئے، کوفیاں نے بیعت کی تھی امام علی مقام دے واسطے، امام مسلم بن عقیل دے ہتھاں تے آپ نے رات نو خط لکھ دیتا کہ امام علی مقام حالات ٹھیک نے تسی کوفے آ جاؤ۔ 3 ذوالحجہ شریف نو آپ نو خط ملیا تے امام حسین 3 ذوالحج نو مکے تو کوفے وال ٹر پے، ادھر کوفیاں نے بے وفائی کر دیتی تے حضرت امام علی مقام دے بھائی امام مسلم بن عقیل تے آپ دے بچیاں نو درد نال شہید کر دیتا گیا۔ ادھر امام حسین کوفے وال ٹر پے، ادھر حضرت امام مسلم بن عقیل بھی شہید ہو گئے، کوفی بے وفا ہو گئے۔ کاتب تقدیر نو پتہ نہیں کی منظور سی، امام علی مقام اپنے رفقا نو جدو لے کے ٹرن لگے مکہ المکرمہ تو، صحابہ کے بار نے بڑا رستہ روکیا۔ امام علی مقام نے فرمایا میں اپنے نانے کو سنیا ہے کہ حرم کعبہ وچ ایک دمبا ذبح ہوئے گا، او دے خون دے نال حرم دی زمین تے حرم کعبہ دی گستاخی کی جاوے گی، بے حرمتی کی جاوے گی۔ تے آپ نے فرمایا میں نو لگ دے کدھرے او میں ہی نہ بن جاؤں، میری وجہ تو کدھرے یزید مکہ تے حملہ نہ کر دے، کعبے دی بے حرمتی نہ ہو جائے۔
میں مکہ چھوڑ کے جا رہا 3 ذوالحج دا دہاڑا ہے لوگ حج کرن مکے آ رہے ہیں کہ مکے دے مدینے دا مالک مدینہ تے مکہ چھوڑ کے کوفے والٹر پہ آئے توجہ تے فرماؤ نوجوانوں یہ واقعہ کربلا دا پس منظر ہے میں تھوڑا عرض کر کے توہانو کربلا لے کے جانا ہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ مکہ المکرمہ تو کوفہ والٹر پہ احباب نے عرض کی تھی حضور آپ جاؤ 6 مہینے دا اصغر لے کے تے نہ جاؤ پردہ دار نبی دی عطرت نبی دیاں بیٹیاں نو لے کے نہ جاؤ آپ نے ارشاد فرمایا میں انج لگدا میری عمر دا آخری ویلا ہے ہن میں اپنی بیویاں نبی دیاں بیٹیاں تے اپنے پتراں نو آخری ویلے اپنے تو جدا نہیں کرنا چاہندا تے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے کائنات نو یہ بھی سمجھانا سی کہ اے کل دے یزیدیو تے ایک کہنے والیو کہ حسین تخت تاج واسطے کربلا لڑن واسطے آئے حسین نے سبق دینا سی جے جنگ کرن واسطے جائیے تے 6 مہینے دا پتر نال نہیں لے کے جائے دا جنگ کرن جائیے تے پردہ دار بیبیاں گھروں لے کے نال نہیں جائے دیاں حسین علی مقام نے 6 مہینے دا پتر تے پردہ دار بیبیاں نبی دے خاندان دیاں لے کے جا کے دسیا کہ میں جنگ کرن تے آیا ہی نہیں یہ علی دا لال جنگ کرن تے آؤندا تے کدی جرسی حسین دے سامنے کھلو جاندا امام حسین گھروں جنگ کرن واسطے نکلے ہی نہیں 6 مہینے دا اصغر بھی نالے 7 سال دی بیٹی سکینہ بھی نالے ازواج مطہرات بھی نالے عطرت رسول بھی نالے رسول اللہ دے گھر دی عزت دار بیبیاں تے پردہ دار بیبیاں بھی نالے رسول اللہ دیاں بہو تے بیٹیاں بھی نالے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ جدو کوفہ تو روانہ ہوئے تھے آپ نو راہ دے اندر زمانے دا مشہور و معروف شاعر جن شاعر اہل بیت بھی کیا جاندہ ہے بعد نے لکھا ہے دا نام سی فرزدق بعد نے لکھا کہ دا نام سی فرزوق راہ وچ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو ملیا تے گلے لگ اس درد نہ رویا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے حیران نے کہ کیوں رو رہے ہیں شیر خدا دے لال نے پوچھا کتوں آ رہے ہیں پھر ذوق لیا تو کی دلہ جب اللہ میں کوفے بلوے آ رہے ہوں امام علی مقام نے فرمایا پردہ کی بیخ کے آ رہے ہیں رو کے عرض کر دے لج پالا کی دسان کوفیاں نے بے وفائی کی دیا لج پالا تیرے ویر امام مسلم شہید کر دیتا ہے انہاں دے بچیاں نو شہید کر دیتا ہے پھر دوگ رو کے کہن لگا لج پالا تینوں کی منظر دسا نہ کوفے دے بازاراں چ تیرے ویر دا سر لٹک دا ویکھ کے آیا امام علی مقام نے سجدے چ سر رکھیا تے آپ سجدے چ رون لگ پے فردو کہن لگا لج پالا سجدے دا کیڑا مقام ہے آپ نے فرمایا فردوخ رب دا شکر ادا کر رہا تو میرے ویر دا سر لٹک دا ویکھ کے آئے یزید دے سامنے جھک دا ویکھ کے نہیں آئے اپنے بھائی دی شہادت دا سن کے سجدے چ سر رکھ دیتا یہ شکر ہے میرے ویر دا جاندی واری بھی سر جھکیا نہیں باطل دے سامنے جڑا انج ویر دی موت سجدے دے شکر دے سجدے ادا کرے وہ امام حسین کربلا چ کیویں ڈول سکدا سی وہ کیویں ڈول سکدا سی امام حسین رضی اللہ تعالی عنہ امام مسلم بن عقیل دی شہادت دی خبر جدو میرے امام نو ملی روندے خیمے وچ آئی اس درد نال رو رہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ وفادار بین قریب آ کے پوچھ دیاں ویرا تینوں انج کدے روندا نہیں ویکھیا اے میرے لجپال ویر کیوں پیا رونا ہے امام علی مقام دی بارگاہ چ سیدہ زینب نے عرض کی تھی عرض کر دیا وے ویرا دکھاں سکھاں دی سانجیاں وے ویرا میں تیری دکھاں سکھاں دی شریک ہاں وے ویرا مینوں دس انج کیوں پر روندا آیا ہے امام مسلم بن عقیل دی شہادت دی خبر سن کے میرے امام دا دل ڈول ڈول پیا جاندا ہے امام نے فرمایا بی بی کی دساں کوفیہ نے بے وفائی کی تھی ہے میرے بھائی مسلم نو شہید کر دیتا ہے خیمیاں چ کوہراؤں مچ گیا لوگاں دیاں ٹاواں نکل گئیاں لوگ ٹاواں مار کے رو رہے
میرے امام نے ویکھیا امام مسلم بن عقیل دی چھوٹی جی بچی جی دا نام بھی سکینہ ہے وہ آرام پہ کر دیا کہ انہوں گودی جی اٹھایا میرے امام نے دا متھا چمیا انہوں پیار کیتا انہوں سینے نال لایا امام مسلم بن عقیل دی چھوٹی جی بچی عرض کر دی ہے چاچا جی اج پیار پہ کر دے ہو جی میں کوئی یتیمہ نل پیار کر دائے امام نے سینے لایا فرمایا نہیں سکینہ رونا نہیں تو یتیم ہو گئی ہے نہیں بچیے تیرا بابل شہید ہو گیا بچی دیا چیخاں نکل گئیاں سینے لا کے فرماندے نے روئینا تیرے ویر بھی شہید ہو گئے نے او بچی جی خامور کے رون لگ پئی سینے لا کے فرماندے نہیں سکینہ بیٹی رونا آج تو میں تیرا باپا شہر بنو تیری ماں سکینہ تیری بہن اکبر تے اصغر تیرے ویر نے امام علی مقام دی اپنی بیٹی دا نام بھی سکینہ ہے مسلم بن عقیل دی بیٹی دا نام بھی سکینہ ہے میرے امام دی سکینہ نے مسلم دی سکینہ نو سینے لایا فرماتی ہے رونا نکی ہویا جے تو یتیم ہوئی ہے میرا بابا تینوں پیوما والا پیار دے گا پر سکینہ نو اے نہیں پتا اسی یتیم نو دلا سے پہ دینی ہے تھوڑی دیر دے بعد تو بھی یتیم ہو جانا ہے میرے امام نے دعا بیٹیاں نو سینے لایا امام علی مقام رضی اللہ تعالی عنہ امام مسلم دی بیٹی نو سینے لا کے رون دے گرامی قدر حضرات کربلا دا پہلا شہید واقع کربلا دے پہلے شہید امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دی جدو شہادت پس منظر کربلا دا امام حسین رضی اللہ تعالی عنہ دفن قافلہ ٹردا لگا جا رہا ایک میدان آیا اتھیا کہ امام حسین رضی اللہ تعالی عنہ دی سواری دے پاؤں زمین تے ریت وچ دھنس گئے انج لگدا جی میں سواری دا بھی ٹرن نو دل نہیں کردا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے مڑ کے نہ تے اپنے لشکر تے اپنے قافلے وال ویکھیا فرمان لگے کسی نو یاد اس میدان دا نام کیے جنگل بیابان ریتلا میدان ہے دور قافلے جو کسی دی آواز ہے حضور اس میدان ماریا کیا جان رہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فرمایا دا کوئی اور بھی نام ہے کسی دی آواز ہے لجبال نو کربلا بھی کہندے اس میدان کربلا بھی کیا جان رہے امام علی مقام نے فرمایا اکبر پترا اتے خیمے لا دے آج ساڑھی آخری منزل آ گئی آگ علی اکبر دے قاسم رضی اللہ تعالیٰ نما خیمے پہ لگا دینے سیدہ زینب ٹوری ٹوری ویر دے نیڑے آئیاں فرما دیا ویرا یہ ٹھہرنا کسے شہر میں چی چلنے آگ کسے آبادی چی چلنے آگ لاج پالا تیرے نال بی بیانے کیوں جنگل چی ڈیرے لانے لگائیں امام علی مقام نے بے کہ زہر دیا داؤں دا بیلائے فرمایا اکبر پترا یاداؤں پڑھ اکبر نے ٹپے ریت دیکھ لو کہ اذان پڑھی میرے امام نے نماز پڑھائی سیدہ زینب نو فرما دینے بہنا اج تے جنگل پہ ویکھنی ہے حسین آ گیا انج دا منگل لگاؤں جاواں گا جے قیامت تک علی اکبر دی اذان دے صدقے اس میدان چی اذانہ ہوندیاں رہن گیاں انج دی نماز پڑھ جاواں گا قیامت تک تے نماز ہوندیاں فرمایا بی بی میں چھوٹی عمر دا سا تے اپنے والد گرامی مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے نال میں جنگ صفین تو واپس آ رہا سا اس مقام تے آ کے جنگ صفین پہ حضرت مولا علی دا لشکر ٹھہریا سی تے میرے والد گرامی مولا علی المرتضی شیر خدا لیٹ گئے تے آپ نے خواب دیکھیا تے اس میدان دے اندر خواب وچ آپ نے مینوں خون وچ غوطے کھاندا ویکھیا مولا علی المرتضی روندے اٹھ شیر خدا رضی اللہ تعالیٰ نے امام حسین نو سینے لا کے بڑی دیر تک روندے رہے امام حسین فرمان لگے میری عمر تے چھوٹی سی پر میں بھی رو پیا تے عرض کی تھی بابا روندے کیوں
مولا علی المرتضیٰ نے فرمایا بیٹا میں نے انج لگتا میرے خواب دی تعبیر ہے کہ اس میدان تیرے تو کو ظلم کیتا جاوے گا تے پترا جدوں او ویلا آوے تے پھر اپنی ماں فاطمہ تے علی دا صبر یاد رکھیں تے جدرو گزردا جاویں جدوں پتراں تے بھتیجیاں تے بانجیاں دی لاشاں چکنیاں پین تے ان اللہ مع الصابرین دا ورد کردا جاویں اللہم اعطی الحسین صبروں و اجرا دیا نانے دیا دعاواں یاد کری امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمائے باجی زینب بنو انج لگدا او بشارتاں دا ویلا آ گیا اے اوہی میدان تے اوہی امتحان دا دور ہے شیر خدا دے لال نے کربلا وچ ٹبے تے ڈیرے لگا لے امام علی مقام نے پھر انج ڈارے لائے دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ امام حسین جدو کربلا دے میدان چاہے 2 محرم الحرام نو ادھر ابن زیاد ظالم نے ابن سعد نو 3000 دا لشکر دے کے کربلا چ بھیج دیتا ابن سعد نے حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو پیغام بھیجیا کہ اے حسین یا تے اسے مقام تے ٹھہر کے یزید دی بیعت کر ان خلیفہ من کہ یا پھر جنگ لے تیار ہو جا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے پیغام بھیجیا کہ میری تیرے نال کوئی دشمنی نہیں میرے معاملات نے یزید نال تو راہ بھی جو ہٹ جا میں جدر جا رہے منو جان دے میں کوفے دمشق جا کے آپ یزید نہ گل کر لینا اسی بیٹھ کے اپنے معاملات طے کر لینا ابن زیاد ظالم جنہیں عبیداللہ ابن زیاد نے اس ابن سعد نو اس سمجھا کے بھیجے کہ حسین جو بھی آکھے تو کربلا دے میدان تو حسین نو اگے نہیں جامن دینا ان ظالمانوں کسے نو کسے علاقے دی گورنری نظر آ رہی ہے رے ملک دی رے دے شہر دی کسے نو گورنری نظر آ رہی ہے کہ اگر میں جنگ جت گیا تو میں نو فلاں علاقے دا گورنر بنایا جائے گا میں نو صوبے دا وزیر اعلیٰ بنایا جاوے گا اس لالچ چاہ کے تھے دنیاوی لالچ چاہ کے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا رستہ روک لیا نہ تے کربلا تو جان دینا اور نہ تیرا جنگ تو بغیر حسین گزارے 2 ہی شرطانے یا تے یزید دی بیعت کرتے یا جنگ کر 2 محرم الحرام تو آپ دے ابن سعد نال مطالبات شروع ہو گئے گرامی قدر حضرات ادھر یزید دی فوج دا سپہ سالار جدا نام حر پہلا سپہ سالار جڑا امام علی مقام دا رستہ رو کے کھڑا ہویا امام علی مقام نے کہنے لگا کہ میں تو ہنو کربلا بھی گزرن نہیں دینا امام حسین رضی اللہ تعالی عنہ ارشاد فرمان لگے تینوں پتہ ہے میں کون ہے میں محمد دا 2 طرح جدہ تو کلمہ پڑھنا نبی دے موٹے تے سواری میں کیتی ہے تینوں پتہ ہے میرے ویڑے قرآن نازل ہوندہ رہے تو مسلمان ہے میں ایمان اور دی بات کچھ سمجھ چاہیے ادھر نماز ظہر دا بیلا ہویا تے علی اکبر رضی اللہ تعالی عنہ نے جدو اذان پڑھی نا تے امام حسین رضی اللہ تعالی جدو مسلط کھلو کہ آپ امامت کروان لگ گئے اور ہون جماعت ہون دی ویخ رہے نماز انہاں بھی پڑھنی ہے تے نمازوں بھی پہ پڑھ دینے تے اور امام حسین نے جماعت کران دا ویخ کے نا تے سوچی پہ گیا جے حسین تو وقت دا امام ہے جے کلیاں پڑھا تیرے ہوندیاں تے ہوندی نہیں کیونکہ وقت دا امام تو ہے تینوں چھوڑ کے کلیاں پڑھا تے ہوندی نہیں تے جے تیرے پیچھے پڑھ لواں پھر حق ادا کرنا پڑ ہے ہن اور قریب کھلو کے سوچی جا رہے تے امام حسین قرات نماز پڑھ دے جا رہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جڑے والے رکوع دے اندر گئے اور نے تلوار سٹی جا کے رکوع وچ نال مل گیا
کوہ جنال مل کے انہیں امام دے پیچھے نماز پڑھی سلام پھیر کے میرے امام نے مڑ کے بیکھے آؤ فرمایا ہور کی ہویا آئی کہن لگا ایو خیال آئے لج پالا جے تیرے پیچھے پڑا حق ادا کرنا پینا جے نہ پڑا کلیاں ہونی کوئی نہیں میرا ایمان پکا ہو گیا ہے میں یزید دی تنخواہ تے ٹھوکر مارنا کیونکہ میں نے پکی ہو گیا ہے قیامت دے قبر دے اندر یزید والوں سوال نہیں ہونا تیرے نانے والوں پوچھے آجا اور وہ جڑا فوج یزید دا سپہ سالار بھائی وہ کی چیز ہوئے گا جنہوں یزید نے اپنی فوج دا سپہ سالار بنا کے بھیجے ہے یہ جڑے تھوڑا بہتا سیاست نو سمجھ دینے نوجوانوں نے پتہ ہے کہ بیگانی فوج دا سپہ سالار اس فوج چرال جائے تو اس فوج دا مرال ڈاؤن ہو جاندہ حسین نے پہلے دن یزید دی فوج دا مرال ہی ڈاؤن کر دیتا اور ادھر آکے کی ملے انہوں دے حوصلے ٹوٹ گئے کہ سپہ سالار دے ادھر جا رہے ہیں توجہ انہیں ابن سعد نو ہور دے بعد فوج دا سپہ سالار یزید نے بنوا دیتا گرامی قدر حضرات امام حسین رضی اللہ تعالی عنہ کوفے چند کلومیٹر دے فاصلے تے کربلا اتھے میرے امام نے ڈیرے لائے کربلا دے میدان تھوڑ دور کچھ بستیاں تے پنڈ سن مگر کربلا معلّہ دے اندر کیڑے حالات گزر رہے ہیں آل رسول تے کسی نو خبر کوئی نہیں کچھ او سن جڑے مدینہ تو حسین دے نال ٹورے کچھ او سن جڑے مکے تو نال رل گئے تے کچھ ہور ورگے او بھی سن جڑے راہ وچوں نال مل گئے جنہ دی قسمت نے یاوری کی تھی او کربلا دے میدان دے وچ پہنچن تو پہلے حسین دے لشکر چ شامل ہو گئے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے 2 محرم تو لے کے 7 محرم تک مذاکرات چل دے رہے امام حسین بار بار خطبہ باہر نکل کے ارشاد فرماتے ہیں ظالموں میرے ول بکھو میں کون حسین یہ خطبہ آپ اس واسطے دیں دے سان لکے کدھرے میرے نانے دا کلمہ پڑھ کے دوزخ دا بالا نہ بن جان یہ میری غلامی وچ آ جان میں انہوں جنت دا وارث بنا دے وہاں پر او ازل دے کمینے لوگ سن جڑے دولت نو پہچان گئے تو بار بار کہتے ہیں حسین یزید نو من لے دولت ملے گی خزانہ ملے گا آپ اگو ہنس کے فرما دے ادھر آجو میرا نانا ملے گا میرے والا آجو میرا نانا ملے گا 7 محرم الحرام نو یزید دا پیغام آ گیا کہ امام حسین دے قافلے تے پانی بند کر دیو گرمیاں دی دوپہر ہوئے سامنے نہر فرات ہوئے تے یزید دے گھوڑے تے جانور پانی پینے ہون تے حسین دا اصغر بھی پانی نہ پی سکے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ سے 7 محرم الحرام نو پانی بند کر دیتا گیا آپ دے قافلے چ جڑا کو تھوڑا پانی موجود سی وہ تھوڑی دیر بعد ختم ہو گیا 7 محرم تو لے کے 10 محرم تک چھوٹیاں چھوٹیاں جھڑپاں ہوندیاں رہیاں امام حسین دے قافلے والے حضرت عباس حضرت قاسم حضرت علی اکبر ورگے نوجوان کدے کدے پانی لین جان دینے مقابلہ کر دینے مگر پانی خیمہ تک نہیں آ رہا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 7 محرم نو پانی تے بند ہو گیا اور کائنات دی عجیب تاریخ ویکھو پانی پین والے مر گئے پیاسے اج بھی زندہ پانی پین والے مر گئے تے پیاسے اج بھی بھائی جڑا ماندہ بس ہو بولے پیاسے اج بھی زندہ نے تاریخ عجیب لکھے جا رہی ہے کربلا دے میدان 7 محرم نو پانی بند ہو گیا 9 محرم الحرام دی رات آ گئی راوی لکھ دے کہ امام حسین رضی اللہ تعالیٰ نے اپنے خیمے دے باہر بیٹھ کے اپنی تلوار پہ صاف کر دیں مدینہ طیبہ والا چہرہ انور ہے آپ خیمے چو جدو باہر نکلے نا تلوار صاف کرنا واسطے تھے آپ نے ویکھیا سیدہ سکینہ پیاس ہے دے نال چھوٹی جی بچی 7 سال دی لاڈلی خیمے دی اوٹے چو بے کے نا تے پیاس نہ روے تے چاچی عباس دے پیچھے پیچھے پہ پھر دیئے چاچا پانی لے آدھے شہزادہ علی اکبر والے میرے امام نے ویکھیا کہ پیاس نہ نڈھا لے علی اصغر اپنی ماں رباب دی گودی وچ پیاس نہ روندہ تے نالے نکھی جی زبان کڑ کے مانو پہ بکھان دے
انو محمد اپنی ماں سیدہ زینب دے پیچھے پیچھے پھر دینے اماں پانی دا گھٹ مل جائے تے ماما بچے نو دلاسے پیاں دیں دیا قاسم ورگا امام حسن دا شیر جوان پتر 21 سال دا جوان پیاس نہ نڈھالے تے خیمے دی اوٹے چ بیٹھا ہے میری امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے جدو یہ منظر وکھیا نا تے روندے کربلا دے میدان وال نکلے تے خیمے دے باہر بیٹھ گئے تے سیدہ زینب اپنی چادر دا پلو لے کے تے ویر نو ہوا پئی دے ایسا جان کو داغ منظر امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا کلیجہ کمب گیا جدو یہ وکھیا کہ مدینے وال ویکھ کے تے روکے عرض کی تے نانا منو صبر دی دولت عطا فرما الہی بڑا ڈاڈا امتحان ہے میں نے صبر دی دولت نصیب فرما تلوار پہ صاف کر دینے تے نالے عربی دے شیر پہ پڑھ دینے عربی دے شیران دا مفہوم ہے سی آپ فرما رہے نے جانی دنیا کدے کسے نال وفا نہیں ہو کی تھی جنہیں تیرے نال یاری لگائی ہو دے نال ہی بے وفائیاں کی تھی جانی بے وفا دنیا میں حسین تنو چھوڑ کے ٹر چلے آواں امام علی مقام نے جدو اتنے الفاظ بولے نا تو سیدہ زینب جڑی ویر نو چادر دے پلو نال ہوا پہ دے ہوئے اس بہندہ تے کلیجہ نکل چلے راوی لکھ دے امام علی مقام تلوار نو صاف کر کے نا اس طرح کر کے تلوار اچانک امام حسین اس طرح جھٹکا لگیا اور رازدار بہن اپنے ویر دے موڑے تے ہاتھ رکھے امام حسین نے اس طرح کر کے بہن وال وکھن سیدہ زینب فرما دیا تھے نو ماں دی قسم میں نو سچی دسی ہویا کیا میں نو سچ دس کی ہویا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں چتھرو آگے رو کے فرمان لگے بی بی دانا کی دسا میں نو نانے دی زیارت ہوئی اگ بند کی تھی میں وے کیا میں نو خواب وچ نانا ملے نہیں کملی والے میرا سر گودی چ رکھے آئے نالے زلفاں جو ہاتھ پھیر دینے نالے فرما دینے پتراؤ او بیلائے آگے آئی جدیاں میں بشارتاں دیندہ رہے ہیں آج 50 سال دے بعد اس میرے خواب دی تعبیر دا بیلائی پترا میریاں بشارتاں دے پورا یون دا بیلائے آگے آئی کربلا دا میدان صبح سجنائی پترا جدو ویران دیاں لاشاں چکے جدو پترا دیاں لاشاں اٹھانی آنی پترا جدو بار پانچیاں تے بتیجیاں نو چکنائی حسین صبر کرنا آئی نہ قیامت نو سارے نبیاں دے سامنے کھلونائی حسین جدا صبر کر جاویں قیامت تک صابرانے تیرے صبر کلو صبر سکھنائی حسین جدا صبر کر جاویں پترا کدرے لفظ ہائے تیرے لبا تے نہ ہویا بے پترا دیا قربانیاں بیخ کے بڑے بڑے ڈھول جاندے نہیں پترا میری لاج رکھنیاں میرے آقا نے عرض کی تھی کملی والے آقی میں صبر کرنا ہے میرے آقا نے فرمایا پترا میری زبان چوس دریا ہے انجدہ صبر کر جاؤں کہ پترا دیا لاشا ویخ کے پترا دے بیران دے گوٹیاں کٹھیاں کر کے جدو تیرا بھی سر نیدے دی نوک دے چڑھ جاوے میری زبان دائے پیدے نیدے دی نوک دے چڑھ کے بھی ذکر خدا کرتا روی پترا بے صبریاں نہ کری یہ جے پیاسا ہے کل حوضے کو سردی آ جائیں تینوں بھی پیالے پلاواں گا جڑے تیرے نال آئے انہوں بھی پلاواں گا حسین نے عرض کی تھی نانا کامیابی دی دعا کرے آجے اتوں آواز آئی حسین اند دی کامیابی دیواں گا تو میرے نا تو مر چلے آئے تو تے کامیاب ہے جڑا قیامت تک تیرا نا لے کے مر جائے گا میں انہوں بھی کامیاب امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو ایک گل سنائی نا زینب دا تے کلیجہ نکل چلے
ویر دے موڑے تے ہاتھ رکھ کے فرما دیا آج آخری رات ہے. اس بہن نے پوچھ جیدہ ویر دسے آج میری آخری رات. سیدہ زینب پردیس کے بھی ہے، وہ کھیتے پیاسی تے دکھی بھی ہے. ویر نو فرما دیا ویر آج آخری رات ہے، آجا پھر خیمے دنوں کرچ بے جائیے. آج دی رات میں رج کے ویر ویخ لین دے، آج او دکھا سکھا دیاں کر لئیے. ویر دا دامن پکڑ جاؤ، سیدہ زینب خیمے چلے گئیاں. ساری رات ویر دا چہرہ ویخ دی رہی، نالے قرآن دی تلاوت کر دیاں رہیاں. رات گزر دی جا رہی، زینب دا کلیجہ نکل جائے. فرما دیا کدے آج رات نہ مکے، آج رات ویر ویخ دیا گزار دیواں. ساری رات نکرے بیک ویر دے بین مٹھیاں مٹھیاں گلاں کر دے رہے. کدے بچپن دے نانے دیاں گلاں کر دے رہے، کدے بابے مولا علی دیاں گلاں کر دے رہے، کدے ماں زارا دے بیڑے دیاں گلاں کر دے رہے. ایڈے نازاں دے پلے نے اج پردیسی کربلا چ بیٹھے نے. اے ہوے جڑی کدے شہزادی بن کے آئی، اج کربلا وچ پردیساں نے. اے دے نال ہی کوفہ شہر ہے جدیاں گلیاں چ کدے شہزادی بن کے گزردی ہے. جدوں مولا علی دی خلافت دا ویلا ہے، اج مظلومہ ہے، اج پردیساں نے جڑی شہزادی بن کے گزری ہے، اج قیدن بن کے گزرنا ہے. اے او شہزادی زینب ساری رات ویر نال گلاں کر دی رہی. جدو فجر دی پو پٹن دا ویلا آیا تے روکے کہندیاں نے انشاءاللہ رات محرم والی اس بریاں دی تھی وے رات مکینا دن چڑھے اجے میرا ویر جدا نہ تھی وے. نہ محرم الحرام دی رات وہ جڑی آل رسول تے سب تو ڈاڑی رات سی. امام حسین نے ویکھیا کسے نکر چ علی اکبر قرآن دی تلاوت پہ کردا. حضرت قاسم قرآن دی تلاوت کر دینے تے سکینہ سارے بچے لے کے تے قاسم دے دوالے بیٹھی. بچے اپنے بڑیاں تو قرآن دی تلاوت پہ سن دینے. حضرت بی بی زینب اور نکرے بے کے ویر نہ مٹھیاں مٹھیاں گلہ پہ کر دی. بی بی شہربانو اپنے پتر نو قریب بٹھا کے نصیحتاں پہ کر دی. بی بی رباب علی اصغر نو خود وچ لے کے تے علی اصغر نو بہلا رہی پیاس نہ لڑوندا ہے. حضرت ام لیلہ اپنے پتر علی اکبر شہزادے دا متھا چم چم کے پہ آخ دیئے وے ویرہ سے پترہ میری سویرے لاج رکھنی ہے. سیدہ زینب جو چھوٹے چھوٹے لالا کے ماں دے قریب بیٹھے تینوں نے دے خیمے دی 9 محرم دی رات کی سنا. رب کعبہ دی قسم یزید نے حسین دے خیمے چو پانی بھی مکا دیتا، کھانا بھی مکا دیتا، پر یہ یزید نہیں مکا سکے آتے محمد دی آل دے خیمے وچوں نہ قرآن دی تلاوت مکا سکے آتے نہ نماز مکا سکے آتے. عبادت نہیں بھی مکدی انہاں دے خیمے وچوں. اس حالت دے اندر بھی اور نمازہ پڑھی جا رہے، سجدے کری جا رہے، نوافل تے قرآن دی تلاوت کری جا رہے. تے آکھے عدالمہ کی ہویا جی تو ساڑھا کھانا تے پانی بند کر دیتا ہے، اسی بھی روزہ رکھ کے ثواب کما لینے، اسی طرح در روزہ ہی رکھ لیتے، اسی بھی رب کو ثواب لے لوں آگے. 9 محرم الحرام دی رات رابی لکھ دے میری امام نے سارے نو کٹھا کر لیا، اکٹھا کر کے فرمان لگے بھائی میری دشمنی یزید نال تو ہاڈا تے یزید کوئی معاملہ نہیں، تو ہاڈے تے یزید درمیان ایک میری ذات ہے. آپ نے فرمایا جدو میرے نانا میدان بدر وال ٹرے سن انجی میرے نانے نے مکی تے مدنی صحابہ نو کٹھا کر کے فرمایا سی جن نے جانا ہے وہ چلا جاوے، میں جنگ کرن جا رہا تسی اپنی جانا نو ضائع نہ کرے آجے.
سارے واپس چلے جاؤ۔ امام علی مقام نے بھی خیمے چ سارے اپنے بیگانوں نو کٹھا کر کے فرمایا میں اپنے معاملات یزید نہ رکھنا چاہنا، تو ہاڑے چو جیڑا جانا چاہتا ہے اٹھ کے چلا جاوے۔ سیدہ زینب نو فرمان لگے بہن اپنے پترہ نو نال لے تو مدینہ شریف چلی جا۔ امام علی مقام نے دیکھا سارے رون لگ پہ کوئی نہیں اٹھیا۔ امام حسین نے نانے دی سنت ادا کر دیا، چراغ بجھا دیتا تے اندھیرا کر دیتا۔ فرمایا جے تو ہنو انج لگ دینا کہ میرے سامنے روشنی چ جان دیا کوئی شرمندہ نہ ہو جائے تے میں دیوہ بند کر دیتا ہے۔ اندھیرے چ اٹھ کے چلا جاوے جن نے جانا ہے، میں حسین پھر بھی راضیاں جڑا اٹھ کے چلا جاوے، میں انہوں بھی قیامت کولو نانے کولو حوض کوثر دے جام لے کے دیوا گا۔ بڑی دیر چراغ بجھے رہا، جدو چراغ جلایا تو سارے اونجی بیٹھ کے پہ رو دے۔ شیر خدا دے لال نے فرمایا جاندے نہیں سارے بیک زبان بولے سونے آ تینوں چھڑ کے ٹر جائیے، محمد دے کلمے دا حق ادا نہیں ہوگا۔ قیامت نو کملی والے نو چہرہ کیڑا بکھاواں گے۔ سارے بیک زبان ہو کے بولے کملی والے دے دو ترے آئے تھے، ایمان دا مسئلہ رہ گیا۔ تینوں چھڑ کے ٹر جائیے، سینے جو ایمان نکل جاوے گا۔ امام علی مقام ایک نو وکھرا وکھرا سمجھا رہے چلا جا، میں نے چھوڑ کے چلے جاؤ۔ ویک حوصلہ ادھر ہزاراں تیگو تیر لے کے آئے نے تے ادھر نے ہتے 72 جی نے تے انہاں بھی فرما رہے نے جنہیں جانا چلا جاوے۔ میرے امام سیدہ شہر بانو کر بھی آئے تے فرمایا تو میرے نال بڑی سونی زندگی گزاری ہے، تو ایران دے بادشاہ دی بیٹی ہے، محلہ وچ پلی ہے، نازاں دی پلی ہے، علی اکبر ورگا تیرا جوان پتر، اے اصغر بھی تیرا ہی لال ہے، اے قاسم بھی میرا بتیجہ تیرا ہی لال ہے۔ انہا شیر جوانا علی دے پوترے نو نال لے تے جا مدینہ چلے جا، جے جانے تے تو ایران دے ملک دے بادشاہ دی بیٹی میں واپس اپنے ملک ایران چلی جا۔ میرے پیچھے اپنی علی اصغر ورگی آج نے نکے نکے تیرے لال نے انہاں دی قربانیاں دے کے اپنی گودی نہ اجاڑ۔ شہربانو جا یا مدینہ چلی جاتی یا ایران چلی جا، شہربانو دیئے تے چیخاں نکل گیاں، عرض کر دیئے سونیاں آخری ویلے قدمہ تو جدا نہ کری۔ میں کی کرنی ہے بادشاہیاں؟ کہنے لگی میں بادشاہ دی بیٹیاں میں اپنی زمانے تے اپنی عمر چ بڑیاں بڑیاں ایران چ جنگاں وکھیاں تے بڑے بڑے بادشاہاں دے تے سپہ سالاراں دے دل ڈول دے وکھے، پر واہ محمد دیا دو تریا تیرے دل تو صدقے جاؤں۔ ایڈیاں حوصلیاں والیا سونیا تینوں چھڑ کے کیویں جاواں؟ میں دنیا چ بھی تیری غلام آواں، قیامت نو بھی تیری ماں زہرا دے سامنے بیٹھے آکھا گی حسین دی نوکرانی آئیاں زہرا میں نبی اپنی چادر دے پلو دا سایہ نصیب کر دے، قیامت نو تیری ماں زہرا دی شفاعت لینی ہے۔ سونیا میں نہیں جانا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ایک نو سمجھا دے رہے، ادھر فجر دی اذان دا ویلا ہو گیا، علی اکبر نے اذان پڑھی کیونکہ قرآن دا بڑا سونا کاری سی نا، اور میں قرآن پڑھا تو ہنو لطف آوے، کاری قرآن پڑھے لطف آوے، عالم دین پڑھے تو ہنو لطف آوے، تے جنہ دے ویڑے نازل ہویا جد وہ قرآن پڑھ دے ہونگے پھر کیسا لطف آندہ ہوئے گا؟ جنہ دے ویڑے قرآن نازل ہویا۔ فجر دی نماز پڑھ کے میرے امام نے علی اکبر نو بلایا، فرمایا شہزادیا میری فوج دا سپہ سالار ہے، جہاد رمیدان جہاد دا جائدہ لے کے آؤ۔ علی اکبر شہزادہ گھوڑے تے بیٹھ کے کربلا دے میدان جائدہ لین گئے، تھوڑی دیر دے بعد جدو واپس آئے، آنکھیں بابا دے سینے لگی سے درد نال روئے، میرے امام نے کدے جو روندہ نہیں ویکھیا، فرمایا شہزادیا جو رونا کیوں ہے؟ عرض کی دی بابا نماز پڑھ کے نکلے آؤ، اجے نکا نکا دے رہا ہے، کربلا دا جائدہ لے رہے آؤ، نہ ویکھیا کہ چٹے رنگ دی چادر لے کے کمائی وڈری ہے، اپنی چادر نال کربلا دی ریت صاف کر دیئے، نالے دردہ نال روندی ہے، نہ پوچھے آئے اماں کون ہے؟
انج رونی کیوں ہے؟ مائی بول دی نہیں بابا، اور مائی اس درد نال روندی ہے، میریاں بیس کے چیخاں نکل گئیاں۔ امام علی مقام بھی رون لگ پے، پتر سینے لایا، فرمایا پترا پتہ ہی مائی کون ہے؟ بابا منو نہیں پتہ پر روندی بڑا ہے۔ فرمایا پترا یو میری ماں فاطمہ ہے، جدو مدینہ ٹریا سا اماں دی قبر تے گیا سا، ماں دی قبر چ آواز آئی پترا رونا، کربلا ٹر جائے اتھے ملا گی۔ بیرا پترا جدو تیر تے تلوار کھا کے گھوڑے تو زمین وال ڈگے گا، تھلے فاطمہ دی جھولی ہوئے گی۔ فرمایا پترا میری ماں وعدے نہیں باؤن آئی ہے، سویرے میرے پوتریاں دیاں لاشاں تڑپنیاں نے، میرے دوتریاں دیاں لاشاں تڑپنیاں نے، میرے پترا نے تڑپنا ہے۔ میری ماں کربلا دی رینچ روڑے پہ چن دی ہے، میرا حسین جدو گھوڑے تو ڈگے کوئی روڑا حسین دے زخمہ وچ نہ چوب جاوے۔ اماں اپنی اماں والیاں وفاداریاں نبھان آئی۔ نوجوان میں کیڑا رنگ پیش کراں، امام حسین بھی روندے رہے، علی اکبر دیاں چیخاں نکل گئیاں۔ اج ماں دی گودی یاد آئی، امام علی مقام اپنی بہن زینب نو سینے لا کے روندے رہے۔ اج ماں دیاں وفاداریاں ویکھ کے تے میاں دا فرماندے نے ماواں والے اے ماواں دے کولے اسے فریاد لے جاندے، پر مویا ماواں والے رو رو اے آپے چپ کر جاندے۔ مویا ماواں والے شہزاد علی اکبر روندے رہے۔ میرے باپ نے فرمایا میری ماں کیتے وعدے نبھاون آئی ہے۔ نوجوانوں 10 محرم الحرام دی فجر دی نماز تو بعد پھر کائنات نے عجیب منظر ویکھیا۔ اللہ فرماتا ہے میں ہر ایک کو 5 امتحان لینا، خوف دا، بھوک دا، مال چ گھاٹے دا، جان دا تے اولاد دا۔ یہ 5 امتحان رب انسان تو لیندے قرآن دا بعد آئے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اللہ فرماتا ہے میں 5 امتحان لینا، پر کٹھے امتحان رب نے کدے انسان کو نہیں لے، کٹھے کدے 5 امتحان نہیں لے۔ پر واہ حسین تیری عظمت تو صدقے جاواں، سیالکوٹ والیو تو قرب و جوار تو امن والیو، 10 محرم دی فجر ویلے حسین تے اکٹھے 5 امتحان آگئے، انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی، سارے ہی حل کر کے وکھا دیتے، کٹھے ہی آگئے۔ پر فجر ویلے آئے تے انہیں اثر نہیں ہون دیتی، سارے حل کر کے وکھا کے انج دا پاس ہویا کہ اللہ دے قرآن نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، صبر کرنے والے تن جنت الفردوس دی بشارت ہوئے۔ انشاءاللہ العزیز اگلے جمعہ نو اتھو ہی آغاز کرانگے واقعہ کرب و بلا دا۔ اللہ تعالیٰ ساڑھی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔